بسم اللہ الرحمن الرحیم ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وَكُلَّ مُحْدَثَةٍ بِدْعَةٍ وَكُلَّ بِدْعَةٍ ضَلَالَةٍ وَكُلَّ ضَلَالَةٍ فِي النَّارِ يَا أَيُّهَا الَّذِينَ آمَنُوا اتَّقُوا اللَّهَ حَقَّ تُقَاتِهِ وَلَا تَمُوتُنَّ إِلَّا وَأَنْتُمْ مُسْلِمُونَ يَا أَيُّهَا النَّاسُ اتَّقُوا رَبَّكُمُ الَّذِي خَلَقَكُم مِّن نَّفْسٍ وَاحِدَةٍ وَخَلَقَ مِنْهَا زَوْجَهَا وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما اللهم صل على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی رب زدنی علما سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزه ونفخه ونفسه بسم اللہ الرحمن الرحیم قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم وقال النبی صلی اللہ علیہ وسلم من احب سنتی فقد احبنی ومن احبنی کان معی فی الجنہ وقال النبی صلی اللہ علیہ وسلم من اطاعنی دخل الجنہ جس بات تے مور نہیں نبی دی اس بات دا لگدا ریٹ کوئی نہیں ہیڈ آفس سے ساڈا مکہ مدینہ ہور کوئی دجا دنیا چ ساڈا اسٹیٹ کوئی نہیں اللہ دی ذات تو بعد اس جہان اندر نبی دی ذات تو ود کے کسے دا گریٹ کوئی نہیں نبی دی اطاعت بنا پسروری قیامت نو کھلنا جنت دا گیٹ کوئی نہیں جدے اتے حضوری دی مور ہووے دلا ایسی حضوری دی چٹ ہو جا ملک الموت نہ لبے جان تیری مٹ کے تے ایسا انمٹ ہو جا سندا روے عرشاں دا جج تینوں یوسف پسروری ایہو جئی رٹ ہو جا بن کے توڑ مدینے تے رستے آدھی کملی والے دے بوئے تے فٹ ہو جا اصل جی ٹھنڈ ہو گئی ہے نا تو ہی ہو نہ سبحان اللہ تے نہ کوئی اللہ اکبر تے انہا لیلہ ہی پڑی جاؤ اور کچھ نہیں یہ کرنا کوئی ذرا گوڑے چھڑ دے ہو کہے پاسے نہیں جانتے ہمہ قسم دی حمد و ثنا تمام قسم دیاں تعریفات تمجیدات تسبیحات تحلیلات اکائی تنہائی یکتائی کبریائی اللہ ملک العلام واسطے
جڑا پوری کائنات دا خالق مالک رازق داتا گنج بخش رنج بخش لاجپال غریب نواز غوث اعظم کائنات دے ذرے ذرے دا دستگیر ہے علا کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید جدی ذات صفات کمالات دے اندر کوئی شریک نہیں، ازل تو کلہ ابد تک کلہ رہے گا، قیامت دے دن ستے زمینہ ستے آسمان اپنی انگل تے لپیٹ کے 40 سال تک کہے گا لمن الملک اليوم، آج بادشاہی کدی ہے، پھر خود ہی کہے گا للہ الواحد القہار۔ درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے بڑی ہی توجہ دے نال کامل استغراق دے نال اجڑے پیچھے کندھا نہ لگے نے مہربانی کرو تھوڑے جے اگے آ جاؤ میرے کول آ جاؤ انشاءاللہ۔ اینی ٹھنڈ نہیں جنی تھی محسوس کر دیو پے نا، اتنے تمبو لگا ہے، آ جاؤ گے اگے بھی کوئی نہ، نیڑے نیڑے ہو جاؤ نیڑے نیڑے، آپ پیچھے جڑے بیٹھے نے بھی آپ پیچھے جڑے کندھا نہ لگے نے بھی اگے آ جاؤ آ جاؤ اور میرے پتروں اٹھ پو تا آ جاؤ ادھر۔ عشاء تو لگ کے ان تک ماشاءاللہ جماعت دے جید علماء اور خطباء دے خطابات نو تساں احباب نے سماعت فرمایا، اللہ سب دا بیان کرنا، ایتھوں دے جماعتی احباب دا یہ پروگرام کروانا، انتظام و اہتمام کرنا، اللہ اپنی بارگاہ قبول کر کے قیامت نو ذریعہ نجات بنائے۔ دعوت اہل حدیث کانفرنس سے میں اسے ہی انشاءاللہ لفظ دے اتے کہ اہل حدیث دی دعوت کی ہے، اہل حدیث دا پیغام کی ہے، اہل حدیث دا اعلان کی، اہل حدیث دا منہج اور مسلک کی، میں یہ موضوع تے انشاءاللہ چند گزارشات کراں۔ اور میرے بھائی عبد الوحید صاحب نے مینوں مضمون بھی یہی دیتا ہے کہ تساں مسلک اہل حدیث دی حقانیت نو واضح کرنا ہے اور دعوت تے اپنا بیان کرنا ہے۔ توجہ ہے سارے دی ماشاءاللہ، جاگ دے ہی ہو نا۔ گائے جدوں اپنے بچے نو جنم دیندی ہے نا گاں، تے انہوں زبان نہ چٹ کے صاف کر دی۔ زمیندار کول بیٹھا ہوندا ہے، زمیندار بھی گاں دے بچے نو صاف کردا ہے تے ایک رسی لے کے وہ گلے چ پا کے انہوں کلے نہ بن دے۔ وہ گاں دا جڑا بچڑا ہے نا وہ پھر اٹھدا ہے پھر ڈگدا ہے پھر اٹھدا ہے پھر ڈگدا ہے، چند لمحے تو بعد وہ اپنے قدماں تے کھڑا ہو جائے۔ اس حویلی دے اندر اس چار دیواری دے اندر اور بھی کئی قسم دیاں گاواں موجود نے جیڑیاں اس بچڑے دی ماں نالوں اعلیٰ نسل دیاں نے، اس بچڑے دی ماں نالوں زیادہ قیمتی نے۔ لیکن زمیندار جدو گاں دے اس بچے نو چھڑدا ہے، وہ 100 گاں دے وچوں اپنی ماں لب لیندا ہے، وہ سیدھا جاندا ہے تے اپنی ماں کول جاندا ہے، کسے ہور گاں کول نہیں جاندا۔ سیدھا ماں دے کول جان دی وجہ تو نا اس گاں دے بچڑے نو عربی دے اندر طبیعہ کیا جاتا ہے۔ طبیعہ دے وچوں ہے لفظ اتباع۔ کلمہ بریلوی دیوبندیاں اہل حدیثاں نے سارے نے ایکو ہی نبی دا پڑھیا۔ ہن کلمہ پڑھن تو بعد ساڈے سامنے کئی پک ڈنڈیاں موجود نے، کئی دروازے موجود نے، کئی سڑکاں موجود نے، کئی صاحبزادے موجود نے، کئی ذاتاں، کئی جماعتاں، کئی سید زادے، پیر زادے، خان زادے، بڑے بڑے امام، مولوی، مفتی موجود ہیں۔
لیکن کلمہ پڑھن تو بعد جنہیں پیغمبر دی رسالت اور آپ دی نبوت نو صحیح معنی اچ منیا ہے، وہ دنیا دے سارے دروازے، دنیا دیاں ساریاں ذاتاں، دنیا دیاں ساریاں جماعتاں چھڈ کے وہ سیدھا جائے گا تے محمد دے دروازے تے جائے گا، جس دروازے تے موٹی سرخی لکھی ہے صلی اللہ علیہ وسلم، من اتانی دخل الجنہ، جنہیں میری اطاعت کر لی وہ ڈائریکٹ جنت چ داخل ہو گیا۔ ہن جنت لبنی ہے تے نبی دے دروازے تو لبنی ہے، کسے امتی دے دروازے تو جنت بولیا جے کسے امتی دے دروازے تو جنت نہیں لبنی، جنت نبی دے دروازے تو لبنی، لیکن وہ دی ایک شرط ہے، من اتانی، جنہیں میری اطاعت کی تھی، داخل الجنہ، وہ ڈائریکٹ جنت سے داخل ہو گئے۔ قرآن نے کی کیا ہے وَمَن يُطِعِ الرَّسُولَ فَقَدْ أَطَاعَ اللَّهَ، لوگو جنہ میرے پیغمبر دی رسول دی اطاعت کی تھی انہاں میری اطاعت کی تھی، کیونکہ میری تے میرے نبی دی بات ایک ہی ہے۔ قرآن اللہ دی کلام ہے، قرآن بھی وحی دے ذریعے نازل ہویا ہے، حدیث بھی وحی دے ذریعے نازل ہوئی ہے، قرآن بھی منظم من اللہ ہے، حدیث بھی منظم من اللہ ہے۔ قرآن لے کے آن والا جبریل ہے، حدیث نو لے کے آن والا جبریل ہے۔ قرآن لوگوں لا ریب ہے، پیغمبر دی حدیث بھی لا ریب ہے۔ قرآن دا منکر بھی کافر ہے اور حدیث دا منکر بھی کافر ہے۔ یہ نہیں ہو سکتا کہ ایک بندہ قرآن منے تے حدیث منے ہی نہ، ایسے بھی ہے نا جنہوں اہل القرآن کیا جاتا ہے، وہ آندے نہیں جی قرآن ہی ہے بس، حدیث تے ہے نہیں، حدیث تے 600 سال بعد لکھی گئی، یہ بات کہی جاتی۔ میں کہا بھئی قرآن جڑا ہے حدیث تو بغیر سمجھ نہیں آتا۔ قرآن نے کیا اقیم الصلاۃ، نماز قائم کرو، کیویں پڑھنی ہے وہ حدیث دسے گی۔ قرآن نے کیا زکوٰۃ دیو، کنے مال تے کنی زکوٰۃ پیندی ہے وہ حدیث دسے گی۔ قرآن نے کیا روزے رکھو، ہن روزہ رکھ کے کیڑیاں چیزاں نے جنہاں کو بچنا ہے، کیڑیاں چیزاں نے جڑے اسی روزے دی حالت چ کر سکنے ہیں، یہ ساری تفصیل کتوں ملے گی؟ حدیث چو۔ قرآن نے کیا نکاح کرو، نکاح کیویں کرنا ہے، کرن دا طریقہ کی ہے، وہ قرآن چو نہیں حدیث چو ملے گا۔ قرآن نے کیا حج کرو، احرام کیویں بننا ہے، عرفات کی کرنا ہے، مناج کی کرنا ہے، مناج کنے دن ٹھہرنا ہے، مزدلفہ کنیاں راتاں قیام کرنا ہے، اور احرام دی حالت چ کیڑیاں چیزاں نے جنہ تو بچنا ہے، یہ سارا کچھ کچھوں ملے گا؟ بولیے ذرا، حدیث دے وچوں ملے گا۔ جنازہ پڑھنا ہے کسے مسلمان بھائی دا کیویں پڑھنا ہے وہ حدیث چو ملے گا، قرآن چو نہیں۔ یعنی قرآن ایک نص ہے اور اس نص دی تشریح اللہ دے نبی دا فرمان ہے۔ ایک منکر حدیث جڑا سی انہوں میں کیا میں نماز پڑھ، وہ لگا نماز پڑھنا ہے، میں کہا نہیں جویں قرآن چاہیا اوویں نماز پڑھے تے حدیث چاہیا، اوویں نماز پڑھنا جویں قرآن چاہیا۔ وہ رکوع لگا کرنا، میں رکوع کرنا ہے، رکوع چ پڑھنا کی وہ قرآن چو لب، سجدے چ کی پڑھنا ہے وہ قرآن چو لب، اتحیات تے بیٹھ لگا میں دعاواں قرآن چو لبنا۔ تو نماز دا ایک رکن بھی حدیث تو بغیر ادا نہیں کر سکتا، کیوں سلو کما رأیتمونی اصلی، بھئی حدیث دا نہ مننا کفر ہے۔ میں کہا تیرے امی تے ابے دا نکاح ہویا ہے؟ آندا ہے ہاں جی ہویا ہے۔ میں کہا قرآن چو 10 نکاح، میں کہا قرآن چو کڈ نکاح، جے قرآن چ نکاح کو نہیں پھر تو جینین حرام دے، تیرے حرام دے ہون چ شک کوئی نہیں، کیونکہ تیری امی ابے دا نکاح قرآن چاہی نہیں، تو قرآن ماننا ہے حدیث دا منکر ہے، تے حدیث دا پھر منکر وہی ہو سکتا ہے جدے نطفے شک ہوئے، کیونکہ قرآن نو منن والے اور حدیث دا انکار کرنے والے یہ اج دے لوگ نہیں، یہ انہاں پرانیاں قوماں تو چلے آ رہے ہیں۔ اور آئیے قرآن وال غور کیجئے،
جنہ جنہ قوماں نے نبیاں دیاں احادیث دا انکار کیتا ہے اللہ نے پوری پوری بستی چک کے اتوں الٹا دیتی. انہاں قوماں تے عذاب کیوں آیا ہے؟ حدیث دا انکار کرن دی وجہ تو. ذرا توجہ کیجئے، حدیث دا انکار اگر نبی دی بیوی کرے تے رب نے انہوں بھی جنت نہیں دینی. توجہ ہے نا سارے دی؟ توجہ ہے؟ قرآن سنیے. فرمایا ضرب اللہ مثلا للذین کفروا امرأۃ نوح وامرأۃ لوط کانتا تحت عبدین من عبادنا صالحین فخانتاہما فلم یغنیا عنہما من اللہ شیئا وقیل ادخلا النار مع الداخلین. میرے وال غور کیجئے، بیویاں نبی دیاں نے، کھاندیاں نبیاں دے کرچوں نے، ہنڈاندیاں نبیاں دا نے، اولاد نبیاں دی جمدیاں نے، نبیاں دے بستر تے سوندیاں نے، لیکن نبی دی حدیث دیاں منکر نے. قرآن کہندا کی لدخل النار، یہ دوویں جہنم چ جان گیا. بیوی نبی دی ہوئے حدیث دی منکر ہوئے انہوں کدی بھی جنت نہیں جے لبنی. آئیے اس تو اگلی آیت بیوی فرعون دی ہے تے نبی موسیٰ دی حدیث نو سینے نہ لا لیا. بولو فرعون آندہ نہیں آسیہ اے ویکھ لے کتے محلات نے، کتے نوکر چاکر نے، کتے کائنات دے اندر چہل پہلے، اے بادشاہانہ نظام ہے، اے ویکھ لے محلات نے، کوٹھیاں نے، بنگلے نے. تے بی بی آسیہ کی آندی ہے وے فرعون میں تیرے محلہ نو کی کراں جنہ دے وچوں رب دی توحید دی آواز ہی نہیں آؤندی. تے اس ظالم نے ننگیاں کر کے کل ٹھوک دیتے نے. آسمان والتے آنے قرآن کی کہندہ دیا وَضَرَبَ اللَّهُ مَثَلًا لِلَّذِينَ آمَنُوا امْرَأَتَ فِرْعَوْنَ إِذْ قَالَتْ رَبِّ ابْنِ لِي عِندَكَ بَيْتًا فِي الْجَنَّةِ وَنَجِّنِي مِنْ فِرْعَوْنَ وَعَمَلِهِ وَنَجِّنِي مِنَ الْقَوْمِ الظَّالِمِينَ. آسمان والتے آنے تے آندیاں نے اذ قالت رب ابن لی عندک بیتن فی الجنہ، اللہ میرا محل بنانا ہی تے اپنے کول ہی بنائی. آواز ہوندی ہے آسیہ نبی موسیٰ دے آنکھیں لگن والی ہے، نبی موسیٰ دی اتباع کرن والی ہے، نبی موسیٰ دی گل منن والی ہے. تیری زبان چو الفاظ جدا نہیں ہوئے، محل تے میں پہلے ہی بنا چھڑے نے. ہون پتہ ہی لگا کہ بیوی نبی دی ہوئے حدیث دی منکر ہوئے جنت لبنی، بیوی فرعون دی ہوئے نبی دی حدیث نو سینے نہ لائے تے قیامت نو شاہانہ لباس پہنا کے فرشتے بی بی آسیہ نو جنت دا حلہ پہنا کے انو جنت نو لے جا رہے نے. ایدرو دو بیبیاں نے انہاں نو سنگل وجے نے، اے نبی نو تے لوتیاں بیبیاں نے، انہاں نو فرشتے لے کے جا رہے نے جہنم نو. نبیاں دیاں بیویاں جہنم چ، فرعون دی بیوی جنت چ. نمبر 2 پتر نبی دا ہوئے تے حدیث دا منکر جنت لبنی. بولیا جے قرآن کہہ رہے ہیں کل نحمل فیہا من کل زوجین اثنین وَأَهْلَكَ إِلَّا مَنْ سَبَقَ عَلَيْهِ الْقَوْلُ وَمَنْ آمَنَ وَمَا آمَنَ مَعَهُ إِلَّا قَلِيلٌ.
اے ویکھ لے میرے نبی نو جی کشتی بنا لو کائنات دے جوڑے جوڑے بٹھا لو پر مشرک نہ بٹھائیں اللہ مشرک تے بڑا پلیت ہے فرمایا کتا بٹھا لے خنزیر بٹھا لے اللہ خنزیر تے سب تو پلیت جانور ہے فرمایا مشرک نالو کاٹے کتا بڑا پلیت ہے مشرک نالو کاٹے اللہ گل کی ہے فرمایا کوئی کتا کسے کتے نو سجدہ نہیں کردا کوئی خنزیر کسے خنزیر نو سجدہ نہیں کردا کوئی باندر کسے باندر نو سجدہ نہیں کردا لیکن مشرک جڑا زندہ ہو کے مردیاں نو سجدے کردا ہے کتے تے خنزیر بٹھا لے مشرک نہ بٹھائی کول بیٹا کھڑا ہے آندے میں یا بنی ارکب معنا او میرے پترا آ جا میرے نال بہ جائے نبی دی حدیث ہے تے ہن اگوں قیاس لگا پیش کرن کی ہے قُلْ نَحْمِلْ فِيهَا مِنْ كُلٍّ زَوْجَيْنِ اثْنَيْنِ وَأَهْلَكَ إِلَّا مَنْ فرمایا پترا آجا میرے نہ بہ جا آندہ قَالَ سَاوِي إِلَى جَبَلٍ يَعْصِمُنِي مِنَ الْمَاءِ ابا جی میں پہاڑ تے چڑھ جاواں گا پہاڑ دی اونچائی مینوں عذاب دے کولوں بچا لوے گی لیکن آج نبی نو پتہ لگا ہے میرا پتر وچوں بے ایمان ہے پلیا بھی نبی دے گھر چ او پترا جا بہ جا میرے نال سوار ہو جا پتر آندا میں پہاڑ تے چڑھ جاواں گا تے اے جے قیاس حدیث کی ہے میرے نال بہ جا قیاس کی ہے میں پہاڑ تے چڑھ جاگا تے اے ہن قیاسی لگا ڈبن پانی دا ریلا آیا پتر سامنے گرک پیا ہوندا ہے تے جدو پتر نو گرک ہوندیاں ویکھیا تے نبی دی عقیدت نے کھچ ماری عقیدت بولی ان ابنی من اہلی اللہ پتر تے میرا عرشاں تو آواز آؤندی ہے نبی نو تو عقیدت وینا اسی عقیدے وینے ہاں کی وینے ہاں اسی عقیدے وینیا پتر تیرا تو آنا ہے لیکن میں کہنا انہو لیس من اہلک اگر تیرا ہندا تے تیرے آکھے اگر تیرا ہندا تے تیری حدیث نو مندا اے تیری حدیث دا منکر ہے انہیں تیرا کہنا نہیں منیا سی تینو اینو تیرے اہل دے وچوں ہی کڈ چھڈیا ہے نبی دا پتر ہوئے نبی دی حدیث دا منکر ہوئے تے رب نے بخشنا بولیا جے نہ کدے پرچہ نہ ہو جائے رب نے بخشنا نہیں اور نبی دا باپ ہوئے تے باپ آندہ فتبعنی ابا جی میری اتباع کر لو تے باپ کی آندہ ہوئے پترا قال اراغب عن آلہتی یا ابراہیم لا ارجمنک وہجرنی ملیا میں تینو پتھر مار مار کے رجم کر دیاں گا اگر میرے علاوہ دی توہین کرن تو باز نہ آیا جا صحیح بخاری کتاب التفسیر کڈ لے حضرت ابراہیم آندے نے اللہ قیامت دا دن ہوئے گا میرا پیو جہنم چ جائے گا تے میں جنت لوکی کی کہن گے ابراہیم دا باپ جہنم چ جا رہا ہے فرمایا میرے خلیل تیری عقیدت برحق ہے پر میری عدالت چ مول عقیدت دا نہیں عقیدے آندا ہے تے دوجی گل ہے تیرا پیو ہے پر تیری حدیث دا منکر ہے میں قیامت دے دینے دی گندے بجو دی شکل بنا کے نو جہنم رسید کر دیا گا نبی دی حدیث دا منکر نبی دا باپ ہوئے بخشنا جانا اگے آؤ حدیث دا منکر نبی دا چاچا ہوئے ابو طالب دنیا تو مرد ہے پیا تے نبی علیہ السلام کول آن کے آندے نے چاچا
میرے کان چی کلمہ پڑھ لے میں قیامت نو تینو رب دے کولوں بخشا لواں گا۔ پیچھے ابو جہل عتبہ شیبہ سارے کھڑے نے چودھری آندے نے مرن لگیاں ویکھی بابا کتے وڈیاں دا دین نہ چھڈی تے ابو طالب آندا ہے او میرے پتیجے محمد صلی اللہ علیہ وسلم تیرا دفاع بھی بڑا کیتا ہے مینوں تیرے نال پیار بھی بڑا سی لیکن میں کلمہ پڑھ لیا مینوں جہنم دی نار قبول ہے برادری دی آر قبول نہیں۔ آمینہ دے لال چھڈ کے ٹر جاندے نے چاچا مر گیا حضرت علی آندے نے حدیث دے الفاظ کی نے حضرت علی آن کے آندے نے محبوب جی اے نہیں کیا تھوڑا چاچا فوت ہو گیا ہے میرے ابا جی فوت ہو گئے نے علی آندے نے محبوب جی تھوڑا گمراہ چاچا مر گیا ہے۔ میرے پیغمبر دیاں آنکھاں چوں آنسو آئے اللہ چاچے نے میرا دفاع بڑا کیتا ہے انہوں پیار بڑا سی فرمایا میرے محبوب جی میں قیامت دے دن انہوں جہنم دی آگ دی جتی پہناواں گا جدے نہ دا دماغ ایویں ابلے گا جویں ہانڈی ابل دی ہے کیوں میں پہنانی ہے تیری حدیث دا منکر ہے انہیں تیرا کہنا نہیں منیا تیرے پیچھے لگیا بولیا جے ذرا نہیں ویکھ لے ابو لہب حسن بھی بڑا ہے جمال بھی بڑا ہے لاب دا مانا ہوندا ہے سرخ گلاں والا اے دے رخساراں چو بندے نو اپنی شکل نظر آوندی سی ایڈا سونا ہے تے محبت کنی ہے نبی دے دروازے دے سامنے انہیں اپنا دروازہ رکھیا ہے تے دروازے نو کھول کے رکھ دا ہے کہ میں محمد نو کر وردیاں بھی ویکھاں تے نکل دیاں بھی ویکھاں تے جدوں میرے محبوب نے کیا ہے قولوا لا الہ الا اللہ دی للکار پائی آندا تبن لک یا محمد معاذ اللہ لیاذ باللہ او تیرے دوویں ہاتھ ٹوٹ جان تو سانو اس واسطے بلایا ہے ذات نہ بڑا پیار کردا ہے بات دیواری آئی ہے حدیث دیواری آئی ہے تے بکواس کردا ہے اتوں آواز ہوندی ہے میرے محبوبہ ہونے دا جواب میں دینا ہے جواب تسا نہیں دینا جواب آیا تبت یدا ابی لہب و تب ما اغنا عنہ مالہ وما کسب سیصلی نارا ذات لہب وامرأتہ حمالۃ الحطب فی جیدہا حبل من مسد او تیرے دوویں ہاتھ ٹوٹ جان تیرا مال تیری اولاد تیری بیوی تیرا سارا کچھ جہنم چ جائے گا اب ویکھ لے اے سونا بھی بڑا ہے حسب تے نسب دا اچا ہے حسن و جمال دا بڑا پیکر ہے لیکن لوگو انہیں قیامت نو جہنم چ جانا ہے کہ او نبی دی حدیث دا منکر ہے اے سونا بڑا ہے حسن بڑا ہے حسب نسب اچا بڑا ہے تے دجھے پاسے ویکھ لے موٹا جہا نک کے کالا جہا رنگ موٹے موٹے ہونٹ نے حبشے چو چل کے آیا ہے تے میرے پیغمبر دی حدیث نو سینے نہ لا لیا امیہ دیاں ماراں بھی کھاندا ہے لیکن پیغمبر دی حدیث نو چھڈدا نہیں ایک دن میرے صدیق نے ویکھیا ہے امیہ ڈانگا نہ مارن دے ہے تے ابو بکر دیاں اکھاں چوں آنسو آ گئے بڑے نرم دل انسان سن آمینہ دے لال نو آن کے آندے نے سونیاں اج بلال نو ماراں پے رہیاں سن تے آہد اچھی اچھی پکار دا سی آقا فرماندے نے ابو بکر جا کے بلال نو کہہ دے تیرا محبوب کہندا ہے عہد ہولی کہہ لیا کر ابو بکر آن کے آندے نے بلال تیرے محبوب نے فرمایا کہ عہد ہولی کہہ لیا کر تے بلال کی آندے نے ابو بکر میرے جا کے محبوب نو پیغام دئی پہلو اچھی کہن دی عادت نہیں سی پانی ویکھ لے بلال نے سینے نہ لایا حدیث نو تے چلدا مکے دیاں گلیاں چ جتیاں دا کھراک جنت چ جا رہا ہے
اور ست چکر ملی والے پتہ کی لگا حدیث دا منکر نبی دی بیوی ہوئے تے جنت نہیں جے لبنی، حدیث دی منکر نبی دی بیوی ہوئے جنت نہیں لبنی، حدیث دا منکر نبی دا بیٹا ہوئے جنت نہیں لبنی، حدیث دا منکر نبی دا باپ تے چاچا ہوئے حدیث نہیں جنت نہیں لبنی، تے جے حدیث دا منکر نبی دا امتی ہوئے نہیں پھر تو لبنی ہے۔ اصول کرخی ایک کتاب ہے مدارس پڑھائی جاندی ہے، مدارس چھوٹی جی کتاب ہے چند صفات، وہ دے اندر قاعدہ کی درج ہے اگر قرآن کے مقابلے میں امام کا قول آ جائے، قرآن کی آیت امام کے قول کے ساتھ ٹکرائے تو قرآن کی آیت کو منسوخ سمجھا جائے گا۔ ہاں ہندہ دے پتہ نہیں مدارس پڑھائی جاندی لیکن میں پڑھی، حدیث کے مقابلے کے اندر امام دا قول آئے گا، حدیث نو منسوخ سمجھا جائے گا، یعنی قرآن حدیث کے مقابلے چ امام دا قول آ جائے، قرآن حدیث چھڑ دیو قول نہ چھڑو، یہ مفہوم ہے وے۔ جال حق مفتی احمد یار خان نعیمی دی کتاب ہے، انہیں لکھیا القرآن والحدیث یضلان، قرآن حدیث گمراہ کرتا ہے الا بالمجتہد، لیکن جڑا فتویٰ دین والا مفتی ہے نا انہوں گمراہ نہیں کرتا۔ ذرا غور کرو، لیکن اہل حدیث دا موقف سنو، اہل حدیث دا مسلک منہج دعوت کہ پیغمبر دی حدیث دے مقابلے کسے دا قول آئے گا، قول نو ٹھکرا دیتا جائے گا اور حدیث دا پرچم لہرا دیتا جائے گا۔ یہ تھے حدیث آ جائے یہ حدیث میری عقل کے خلاف ہے ہم نہیں مانتے، یہ حدیث میری مفتی کے فتوے کے خلاف ہے ہم نہیں مانتے، حدیث میرے امام کے قول کے خلاف ہے ہم نہیں مانتے، حدیث میری قیاس رائے کے خلاف ہے ہم نہیں مانتے۔ آؤ یہ تھے میں ایک مثال پیش کروں۔ سن 6 ہجری دے اندر حدیبیہ دے مقام تے صحابہ مدینے چو حرام بن کے نا حدیبیہ دے مقام تے پہنچے، حدیبیہ تو مکہ 40 کلومیٹر ہے۔ مکے والیاں کو کیا کہ اسی عمرہ نہیں کرم دینا، نبی علیہ السلام نے حضرت عمر نو کیا عمر جا یار وہ تیرے کو ڈر دے بھی نے تھوڑے بہت دے تو جا نا انہوں نے سمجھا کہ ہی آلات حرب و ضرب نہیں لے کے آئے، اسی تے بیت اللہ دا طواف کرنا ہے، صفا مروہ دی سعی کرنا ہے۔ حضرت عمر آندے نے منو نہ کلو، کسے بندے نے گل اگے انہوں نے میرا اٹکڑکا چلتا ہے، اللہ رسول تھوڑا پتہ ہی ہے، تو جے کہ بندے نے گل کی تھی میں بندہ ٹپا دینا پہلی نالو اگلی وجہ جانی۔ حلیم الطبع انسان ہے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ، انہوں نے بھیجو۔ عثمان واقعی حلیم الطبع سے بڑے بردبار انسان سے، عثمان نو بھیجیا، مکے والے کہنے لگے عثمان دے رشتہ داری ہیں سارے، کہنے لگے آؤ جی جم آؤ بیت اللہ دا طواف کرو، صفا مروہ دیاں سائیاں کرو، تو عثمان کی آندے نے ٹھیک ہے، نہیں سرکار جے نہ ہوون میں نہ طواف کرساں، محبوب نال جیساں محبوب نال مرساں۔ سرکار جے نہ ہوون میں نہ طواف کرساں، محبوب نال جیساں محبوب نال مرساں۔ کتنا قدر ہے عثمان دے دل اندر سوہنے مصطفیٰ دا، عرش بری تے چرچا عثمان باحیا دا۔ ادھروں افواہ پھیل گئی، عثمان نو شہید کر دیتا گیا۔ نبی علیہ السلام نے حدیبیہ دے مقام تے کیا آؤ میرے ہاتھ تے بیعت کرو کہ عثمان دا بدلہ لین تو بغیر واپس نہیں جانا۔ اگر نبی پاک نو علم غیب سی مکے چ عثمان زندہ ہے پھر بیعت کیوں لئی؟ بولیے، میرے محبوب نو اس بات دا علم نہیں؟ اس طرح ہاتھ کیتا ہے اتے میرے ابو بکر دا ہاتھ ہوندا ہے، اتے میرے عمر دا ہاتھ ہوندا ہے، اتے علی دا ہاتھ ہوندا ہے۔ جدوں 1400 صحابہ دے ہاتھ
میرے نبی دے ہاتھ تے آندے نے تے عرشاں تو رب بول کے آندا سونیا انہاں بیعت تیرے ہاتھ تے نہیں کیتی ہے نہ میرے ہاتھ تے کیتی ہے تے نال ہی ید اللہ فوق ایدیہم میرے آ محبوبہ انہاں دے ہاتھ تیرے ہاتھ دے اتے نے انہاں دے ہتھاں دے اتے میں عرشاں دے رب دا ہاتھ ہے ہن جیڑے ہاتھ رسول اللہ تے اللہ دے ہتھاں دے درمیان آ جان او جہنم چ جا سکدے نے او بولو تے صحیح ہاتھ تیرے تے جو ہاتھ رکھن اے محبوب سہارے اوپر اونا دے ہاتھ ہے ساڈا اے سانو بڑے پیارے لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرۃ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واصابہم فتحا قریبا اے ویکھ لے میں اللہ دے نے میں راضی ہو گیا ہاں 1400 صحابہ دی رضا دا سبب میرا عثمان بنیا ہے مکے چ اطلاعاں پہنچ جاندیاں نے صحابہ نے مرن تے جڑی ہے بیعت کر لئی ہے تے مشرکین مکہ نو ہی پتہ ہے انہاں نے مرن تے بیعت کر لئی ہے مرن تو باز نہیں آنا اے ویکھ لے انہاں نے اپنا سفیر بھیجیا سہیل نامی آدمی ہے حدیبیہ دے مقام تے آندا ہے آقا فرماندے نے کیویں آیا ہے آندا جی میں تے صلح دا پیغام لے کے آیا تے میرے پیغمبر نو کہنا چاہیے سی فرمانا چاہیے سی تھوڑی ساڈی صلح سانو عمرہ کرن دیو تھوڑی ساڈی لڑائی کا دی ہے لیکن آقا فرماندے نے اوے سہیل تیریاں شرائط کی نے صلح دیاں آندا پہلی شرط ہے ایتھوں ہی واپس مدینے جاؤ اگلے سال پھر آؤ آقا فرماندے نے ٹھیک ہے حضرت عمر آندے نے اے شرط میری عقل دے خلاف سی یہ حدیث میری عقل کے خلاف ہے ہم نہیں مانتے حضرت عمر آندے نے اے شرط میری عقل پہ ہن مکے دے مڈ پہنچے ہاں تے عمرہ بھی نہ کریے تے تو ایویں واپس ٹر جائیے پر نبی دے چہرے دا جلال تے جمال اینا ہے حضرت عمر آندے نے بولنا تے دور دی گل ہے پیغمبر دے چہرے تے نگاہ بھی نہیں ٹکدی حسن یوسف دم عیسیٰ ید بیزاداری آنچے خوباں ہما دارن کے تو تنہا داری وَأَحْسَنَ مِنْكَ لَمْ تَرَ قَطُّ عَيْنِي وَأَحْسَنُ مِنْكَ لَمْ تَرَ قَطُّ عَيْنِي وَأَجْمَلَ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاءُ خُلِقْتَ مُبَرَّأً مِنْ كُلِّ عَيْبٍ كَأَنَّكَ قَدْ خُلِقْتَ كَمَا تَشَاءُ مائیں بچے جنتی ہیں ایسے خال خال چشمے فلک نے زمین دی دھرتی تے اتنا حسین اتنا جمیل کہ پوری کائنات دے یوسف مل جان آمینہ دے لال دے حسن دی ایک جھلک کا مقابلہ بھی نہیں کر سکتے لیکن حضرت عمر آندے نے میں چپ آقا فرماندے نے تیری دوجی شرط کی ہے آندا جی دوسری شرط ہے مکیوں بندہ آ گیا مدینے تو ہاں فوراً واپس دینا تو جی مدینیوں مکے آیا ہاں کو نہیں دینا فرمایا بھی قبول ہے ٹھیک حضرت عمر آندے نے عجیب صلح ہے اپنی شرط ایک بھی نہیں ساریاں اودیاں منیاں جان رہی ہیں شرائط اور بھی طے ہوئی ہیں طے ہون تو بعد نا صلح نامے تے میرے نبی نے سین کیتے انہوں کیا لیا بھی تو بھی سین کر انہیں جو صلح نامہ ویکھیا نا آندا میں نہیں کرنے فرمایا کیوں ساریاں گلاں تے تیریاں منیاں نے اپنی تے منوائی نہیں تے تو سین کیوں نہیں کرنے اوے مشرک دا جواب سنو کی ہے کاش انی عقل اج دے مسلمان کلمہ گو نو ہی آ جائے آندا جی اتے محمد رسول اللہ لکھیا ہے تے تھوڑا ساڈا رولا ہی ہے وے اگر تھانو اسی رسول اللہ من لئیے لتبانا پھر سانو تھوڑی اتباع کرنی پائے گی اسی تھانو رسول اللہ منے ہی نہیں اساں تے محمد بن عبداللہ منے ہیں ویہلا مشرک نو پتہ ہے انہوں رسول اللہ من لیا دے پیچھے چلنا پینا ہے تے تو رسول اللہ بھی مننا لیکن پیغمبر دے آنکھیں نہیں لگ دا
داڑیاں منانا ہے سویرے اٹھ کے نبی دی سنت نو کٹ کٹ کے گلیاں چ سٹنا ہے اوے ظالما رسول اللہ بھی مننا تے نبی دے آکھے نہیں لگدا نبی دی حدیث دے سامنے اماماں دے قول تے فتوے پیش کرنا تے رسول اللہ بھی مننا حدیث دا بھی منکر ہے لیکن مشرک ویکھ لے کہہ رہا ہے جے رسول اللہ من لیا تھوڑے پیچھے چلنا پینا ہے تے میرے آقا فرماندے نے علی اتو محمد رسول اللہ مٹا دے تے میرے علی فرماندے نے سونیا اے ہاتھ تے کٹیا جا سکدا ہے پر رسول اللہ نہیں مٹا سکدا میرے علی آندے نے محمد رسول اللہ مٹا سکدا اور بولیا جے محمد رسول اللہ مٹا سکدا ہاتھ کٹیا جا سکدا ہے تو ظالمہ کیک دے اتے نبی دا نام لے کے چھریاں نہ کٹنا ہے فتوے والے حدیث دے لانا ہن تے بریلوی مسلک دے علماء بھی کہن لگ پے نے اور نبی دے نام تے چھری پھیرن لگیا تینو گش نہیں پے گیا اور تو مر نہیں گیا مولوی نبی دا نام کیکاں تے لکھنا ہے تے اتو چھریاں نہ کٹنا ہے ایتھے جیب تے لائیے کی ہے جی نالین مبارک ہے اس جتی دے اندر نام کدا لکھیا آمینہ دے لال دا اس جتی دے اندر نام کدا رب ذوالجلال دا میں کہا مولوی اپنی جتی دے اندر اپنے پیو دا نام تے لکھ کے وکھا اے فاطمہ دا اب ہے حسنین دا نانا ہے پوری کائنات دا سردار ظالمہ نبی دا نام جتیاں دے اندر لکھنا ہے جے میں تیرے عقیدے وال ویکھاں کتے نبی دا روضہ گندے نالیاں دے اتے بنانا ہے کتے کعبۃ اللہ نہ نالیاں دے اتے بنانا ہے اتے بنانا ہے جتے گھوڑیاں نے لد کیتی ہے اوے ظالمہ روضہ رسول کتے وے ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ او تے جنت دے ٹکرے دے اتے روضہ رسول بنے ہیں تو نالیاں تے بنانا ہے تے فتوے وابیاں تے وابی گستاخ نے نیڑے نہ لگیا جے کھاندا کھیر آپ ملدا کٹے دے منہ تے میں کٹا ہی نہ حلال کر چھڑاں گا وہ بول دے نہیں تھی آقا علیہ السلام نے ادھر میرے وال ویکھو میرے نبی نے اتے پھر کے لکیر پھیری ہے صلح ہو گئی ہے صحیح بخاری جے میرے عمر اٹھ دے میں تے سدھے ابو بکر دے خیمے دے اندر فرمایا ابو بکر صلح دی کوئی سمجھ آئیے کی ہویا ہے یار ساریاں گلاں اللہ دے نبی نے انہاں دیاں منیاں نے اپنی ایک بھی نہیں منوائی میں تے تو مل کے اللہ دے نبی نہ گل کرنے واہ صدیق میں تیری عظمت تو قربان جاواں واہ صدیق میں تیری فہم و فراست تو جگ وار دیاں میرے ابو بکر آندے نے عمر میں نہیں جانا فرمایا کیوں نہیں جانا فرمایا عمر ہوا رسول اللہ او اللہ دے رسول نے میں نہیں جانا عمر تو جا عمر دلیر آدمی سدھے رسول اللہ دے خیمے دے اندر آقا فرماندے نے عمر کیویں آیا ہے سونیا محبوبہ منو ایک گل تے دسو نا اسی حق تے تے مشرکین مکہ باطل تے نے اسی انہاں نال لڑدے مر جائیے کتے جاواں گے جنت چو کتے جان گے جہنم سونیا محبوبہ پھر ایڈی لف کے صلح کرن دی لوڑ کا دی سی آقا فرماندے نے عمر اکھاں کھول کے تک لے تے کان کھول کے سن لے انی رسول اللہ آندے نے ادھر جانا ہوا رسول اللہ ادھر ہونا انی رسول اللہ تے نالے عمر میں صلح اپنی مرضی نہ نہیں کی تھی میں عرش والے دی مرضی نہ کی تھی حضرت عمر آندے نے میرے پیراں تھلے زمین نکل جاندی ہے
زمین تے اسمان دا کلابا ایک ہو جاندہ ہے. میں کیا عمر تو بڑا وڈا نیر مار بیٹھے ہیں, تو بہت کبیرہ گناہ کر بیٹھے ہیں. عمر بڑا وڈا نیر مار بیٹھے ہیں. حضرت عمر آندے نے اے حدیبیہ دے مقام تے جڑا میرے کو کبیرہ گناہ ہویا ہے, میں اے دی وجہ تو بڑیاں بڑیاں جنگاں چ حصہ لیا ہے, میں بڑے بڑیاں نیکیاں کیتیاں نے, اللہ حدیبیہ والا کبیرہ گناہ معاف کر دے. او کی کبیرہ گناہ ہے؟ عمر نبی دی حدیث دے سامنے اپنی عقل پیش کردہ رہے ہیں, نبی دی حدیث دے سامنے اپنا قول پیش کردہ رہے ہیں, نبی دی حدیث دے سامنے اپنی قیاس رائے تے فتوہ پیش کردہ رہے ہیں. اے میرا مسلک ہے, اے میرا منہج ہے, اے میری دعوت ہے, اے میرا پیغام ہے. اگر نبی دی حدیث دے سامنے عمر دا قول نہیں چل سکدا, میں تیرے امام دا قول کیویں چلن دیاں؟ نبی دی حدیث دے سامنے میرے عمر دی قیاس رائے نہیں چل سکتی, میں تیری قیاس رائے کیویں چلن دیاں؟ نبی دی حدیث دے سامنے میرے عمر دا فتویٰ نہیں چل سکدا, میں تیرے مفتی دا فتویٰ کیویں چلن دیاں؟ اے میرا مسلک ہے, جتھے نبی دی حدیث آ جائے گی دنیا دے قول قیاس رائے عقلاں ٹھکرا دتیاں جان گیاں, محمد دی حدیث دا پرچم لہرا دیتا جائے گا. کیوں انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا واولئک ھم المفلحون. میرے عمر دی عدالت لگی ہے, ایک کون والا ہوندہ ہے آن کے آندہ عمر جی ایک مسئلہ دسے آجے, ایک بی بی نے مناسک حج ادا کر لینے, حج مکمل کر لیا ہے تے آن لگے انہیں طواف الوداع کرنا ہے. عمر جی اس بی بی نو مخصوص ایام شروع ہو گئے نے جنہ ایام چورت نماز نہیں پڑھ سکتی, روزہ نہیں رکھ سکتی. عمر جی وہ طواف الوداع کر کے آئے گی یا کرن تو بغیر؟ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے وہ تھے ہی رہے, مخصوص ایام تو فارغ ہوئے تے طواف الوداع کر کے آئے. اے اگو کہندہ عمر جی نبی دی حدیث ہے وہ طواف کرن تو بغیر ہی آ جائے. میرے عمر نے دے ول ویکھیا, فرمایا جدوں تو میرے کو مسئلہ پوچھنا آیا سا تینوں نبی دی حدیث دا علم سی؟ آندہ جی. جلاد نو کیا کوڑا لے کے آ؟ آندہ جی وہ کی کرنا جی؟ فرمایا تینوں سزا لگا دے. آندہ جی وہ سزا کس چیز دی ہے؟ وہ پتہ بھی تے لگے. میں تھانوں حدیث سنائی ہے, میں تھانوں حدیث سنائی, تسی اپنی قیاس رائے عقل نہ فتویٰ دیتا ہے, وہ اوتھے ہی رہے تو طواف الوداع کر کے آئے, مخصوص ایام تو فارغ ہوئے. گل تھوڑی ٹھیک ہے سارا کچھ, لیکن میں حدیث سنائی. تسی اپنی قیاس رائے عقل نو نبی دی حدیث تے فقیت دے رہے ہو, منو حدیث سنان دی وجہ تو کوڑے مار رہے ہو. حضرت عمر آندے نے تینوں حدیث سنان دی وجہ تو کوڑے نہیں لگا مار, تینوں کوڑے اس وجہ تو لگا مارنا تیرے کو محمد دی حدیث موجود سی, تو عمر دے دروازے تے لین کیا ہے, کیا ہوا ہے؟ اعلان کیتا, اٹھاؤ سیر و علام النبلاء علامہ ذہبی دی, مسجد نبوی تے ممبر تے اعلان کیتا, مدینے دے لوگوں آج کے بعد جس کے پاس محمد کی حدیث موجود ہو وہ عمر کے دروازے پہ فتویٰ لینے کے لیے آئے گا. عمر اس کو مدینے کے چوکوں چراہوں میں لٹا کر کوڑے مارے. آج عمر زندہ ہوں دے تو میاں چنو دے کھمبے دے بھی مولوی ٹکے ہونے سے, وہ بول دے نہیں. اینو حدیث سناؤ, آندہ حدیث ٹھیک ہے لیکن امام کی تقلید بھی تو غلط نہیں. تے مقلد آندے کنوں نے جڑا لائی لگ ہوئے, جدنا لگی گلی وہ نہیں ٹور چلی, بول دے نہیں. اس طرح ہی ہے نا, ایک ہوندا مقلد ایک ہوندا مقلد. ایک نو میں کہا تو لاد دیں لید دیں, وہ دے جی پھنس گیا, پتہ بھی تو لگے تو مقلد ہیں یا مقلد ہیں. مثال میں دینا ہوں نا, اکثر وہ ایک کھوج کتا ڈگ پیا سی نا,
تو پنڈ دے سارے لوگ کٹھے ہو گیا مولوی صاحب کو کہ پنڈ دا خوہ بھی ایک ہی ہے تو سارا پنڈ پانی اتوں ہی پیندا ہے تو کتا ڈگ پیا انہیں کہا 100 بوکا گن کے کڈو انہیں 100 کڈیا بو نہیں گئی جی انہیں کہا 100 اور کڈو انہیں کہا بو پھر نہیں گئی انہیں کہا 100 اور کڈو انہیں کہا بو پھر نہیں انہیں کہا کتا بھی کڈیا جی نہیں وہ تو ویچ ہی پیا سن کے دے مولوی نو سوچ ڈاڈی پئی ہے بڑیا کی خوہ وچوں بو کیوں نہ گئی ہے کہن لگا تساں سارا وس کر چھڈیا اے تے دسو خوہ وچوں کتا بھی جے کڈیا مولوی دی سوچ دا نشانہ لگا ٹیچے کہن لگے مولوی جی کتا جے ویچے جنہ چر خوہ وچوں کتا باہر آئے نا پانی پاویں سارا کڈو بو وچوں ایہو حال ہو گیا ہے دین والے خوہ دا اے دے وچوں آوندا اے ببوکا بدبو دا دین والے خوہ دا نہیں پانی صاف رہ گیا اے دے وچ کتا تقلید دا اے پہ گیا اُراں پراں جاؤ گے ایہو حال رہے گا پانی صاف پینا ہی مدینے جانا پوے گا وہ بولو کتوں لبنا ہے اُراں پراں جاؤ گے ایہو حال رہے گا پانی صاف پینا ہی مدینے جانا پوے گا جتھو ابو بکر عثمان پیندے رہے نے عمر نالے علی جے جوان پیندے رہے نے دین والا خوہ جو وکھرا لو آئے گا حشر نو نکما پیاسا مر جائے گا دوستا تو کم دی گل کیوں نہیں مندا اتھے ایکو یہ حوض مدینے والے چندا لین لگی ہوئے گی اے وچ کھڑے ہون گے کئیاں امامہ اتھے ٹھوٹے پھڑے ہون گے منگ پن کے چٹ جنہیں اپنا نگانا ہی 10 کملیا انہیں تینوں کی پہ آنا ہی سارے امامہ دے ساڑی دعوت ویلہ دعوت علی حدیث ہے سارے امامہ دے خیال دلاں وچوں کٹ دے پڑھ لے مدینے والا باقی سارے چھڑ دے فَاتَّبِعُونِي یحببکم اللہ انما کان قول المؤمنین میرے عمر دے کول ایک دوجا بندہ ہوندا ہے آندا عمر جی ایتھوں ہاتھ کٹیا جائے دی دیت کنی ہے 50 اونٹ ہے آندا انگوٹھا کٹیا جائے اے دی دیت کنی ہے 15 اونٹ ہے آندا انگل کٹی جائے 10 اونٹ ہے انگل کٹی جائے 10 اونٹ ہے آندا جی اے انگل کٹی جائے فرمایا 9 اونٹ ہے اے انگل کٹی جائے فرمایا جی 6 اونٹ ہے کنے ہو گئے صاحب نہیں جی ہوتا 50 پورے ہو گئے میرے عمر نے اس طرح کر کے ایک پرچے دے اتے 50 چھاپے ہے اگے دیت لکھ دیتی ہے ساریاں انگلان دے اگے تھلے اپنی مہر لا دیتی ہے فرمایا 22 لاکھ مربع میل دے اندر جنیاں عدالتاں نے اوتھے جا کے میرا فتویٰ پہنچا دیو آج تو بعد ساریاں عدالتاں جو فیصلہ ہوئے گا فتویٰ فاروق دے مطابق ہوئے گا ایک قاصد پہنچ دے مصر دی عدالت دے اندر تے میں قربان جاواں انہیں جا کے جج نو جدو فتویٰ دیتا ہے تے جج جیڑا ہے میرے عمر دا فتویٰ پڑھ دے پیا تے نال کرسی ڈٹھی ہے وہ دیتے نبی دا ایک صحابی جلیل القدر صحابی ہے ادا نا حضرت عوف بن مالک رضی اللہ تعالیٰ عنہ انہاں دی نظر پہ جاندی ہے آندے نے جج نو کی ہے حضرت عمر نے فتویٰ بھیجے ہے انگلاں دی دیت لے کے بھیجی ہے میرے عوف نے جدوں فتویٰ ویکھیا ہے چہرہ غصے نال سرخ ہو جاندا ہے تیز گھوڑا لیندے نے تے مدینے آ جاندے نے میرے عمر مسجد نبوی دے کچے سین چ بیٹھے نے آن کے سلام لئی ہے باقی گلاں عمر باچ کرانگے مینوں ایک گل دسو فتویٰ تھوڑا میرا ہے انگلاں دی دیت تساں مقرر کیتی ہے جی میں کیتی ہے فرمایا مور تھوڑی ہے میری یہ گل کر کی گل ہے اوف آندے نے میں جگاں دے پیر کولو حدیث اپنے کنا نہ سنی سی 50 انگلاں دی دیت برابر ہے عمر میرے پیغمبر نے ہر انگل دے 10 اونٹ لکھے نے تو کون ہے دیت ود کٹ کرن والا میں تیرا فتویٰ مننا یا محمد دی حدیث مننا حضرت عمر نے حدیث سنی پیشانی تے پسینہ آ گیا کاتب نو منگوایا یہ نہیں کیا میں فتویٰ دے چکیا عمل کرنے واسطے ایک حدیث ہی کافی نہیں صرف ایک حدیث رفع الیدین کرن دی تے 650 حدیث ہے نا وہ دے باوجود بھی آندے نے نہیں وہ نبی دے پیچھے نا کچھا ہی بوتل لے کے نمازاں پڑھتے سے میں کہا بتانی حدیث سانو بھی بکھاؤ کتوں جیڑا مولوی بکھائے گا پورے مسجد ہی وہ نامے لا دیا بکھاؤ تو صحیح مولوی نو ایک پلڑے چ بٹھا کے وہ برابر تے تول کے نوٹ نہ دیا مسلک حدیث چھڑ دیا گا
کچھا جی بوتل رکھنے والی حدیث کو بکھاؤ تو صحیح سند نہ حدیث دے ذخیرے چو صرف ایک حدیث لے آؤ صحیح سند نہ جی سند نبی پاک تک پہنچ دی ہوئے نہ کرن دی میں کرن دی 650 بخانا اور میں ایک جگہ تے نہیں ہزاراں جگہ تے بات کے قرآن پڑھ کے کئی ممبر تے چڑھ کے کئی وضو کر کے کئی کہ لوگوں نبی نے اپنی زندگی چ ایک رکعت بھی رفع الیدین کرن تو بغیر نہیں پڑھی. کسی مولوی چ جرت ہے تے آئے ننکانے دے قریب ایک مولوی مفتی آیا اسٹیج تے اصول کرخی دی گل لگا کرن جویں تساں کہیا جی ایویں نہیں اوتھے منسوخ دا میں کہیا قرآن حدیث دے مقابلے امام دا قول آندا قول نہ چھڈو قرآن حدیث چھڈ دیو آندا یہ گل نہیں لکھی منسوخ دا معنی کی ہوندا ہے یہی ہوندا ہے. میں اٹھیا میں قرآن پڑھ کے نہ اس مولوی دے سر تے رکھیا میں کہا تو کہہ کہ نبی پاک نے اپنی زندگی چ ایک نماز رفع الیدین کرن تو بغیر پڑھی. رب کبریا دی قسم کھا کے کہنا باوضو بیٹھا مفتی نس گیا انہیں گل نہیں کی تھی. اس پنڈ چ 10 گھر حدیث ہوئے. آؤ تو صحیح ہم تو مائل بے کرم ہے کوئی سائل ہی نہیں راہ دکھلائے کسے کو راہ روے منزل ہی نہیں. اسی آنے لوگو کسے مولوی کسے مفتی کسے پیر دی بات دا نہ دین نہیں. دین ہوئی ہے جڑا محمد دے قلب عطر تے نازل ہویا نبی دی زبان نبوت چوں نکلیا اور وہ دین مکمل ہو گیا. الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا. اب مجھ دا دودھ چونے یہ دے اندر نہر دا پانی پا دے دودھ خالص نہیں. یہ دے اندر مسیت دیاں ٹوٹیاں تو پانی پا دودھ پھر بھی خالص نہیں. یہ دے اندر ڈیو مرینڈا پا دے پھر بھی خالص نہیں. یہ دے اندر زمزم دا پانی پا دے پھر بھی دودھ خالص نہیں. اور دودھ اوہی خالص ہے جڑا مجھ دے تھنا چو ڈائریکٹ نکلے ہے تے دین اوہی خالص ہے جڑا محمد دی زبان نبوت چو ڈائریکٹ نکلے ہے. خالص چھڑ کے نخالص دے مگر پھرنا ایک کم نہیں بے شعوریاں دے سنت نبی پاک دی چھڑ کے فتوے منے پہ کنز کدوریاں دے. کوئی کھائے چھان بھورا چھنے پرے ہوئے چھڑ کے چوریاں دے. کوئی پیوے پہ کھٹیاں لسیاں دودھ چھڑ کے مجاں بھوریاں دے. سلسلہ انبیاء دی اندر ساڑے نبی دی ذات آخری ہے اور لوگوں تو سن لو ساڑے پیغمبر دی بات بھی آخری ہے. ذات بھی آخری اچھی بولو بات بھی آخری ہے. دین ہو یہ جو آپ دی زبان نبوت چو نکل چکے ہے. اس واسطے میرے بھائی میرا مسلک تے منہج کی ہے. حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے کاتب نو منگوایا اسے پیچ دے اتے ہی تھلے کی لکھیا ہے فرمایا اوف نبی دی حدیث لکھاؤ. تھلے نبی دی حدیث لکھی جاندی ہے کہ 5 انگلاں دی دیت برابر ہے. رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا تھلے میرا عمر نوٹ لکھ دے آندے کی نے آج تو بعد ساریاں عدالتاں دے اندر فیصلہ ہوئے گا فتوی فاروق دے مطابق نہیں محمد دی حدیث دے مطابق ہوئے گا. کیوں یقولو سمینا واتانا فاتبعونی یحببکم اللہ. اے میرا مسلک منہج. جاؤ میں اعلان کرنا وا کہ دنیا دی کوئی حدیث لے کے آؤ جدی سند میرے پیغمبر تک پہنچ دی ہوئے تے اہل حدیث انہوں نہ مندا ہوئے. میں اگلے دن نا ایویں روٹین چی ایک حدیث بیان کی تھی کہ نبی علیہ السلام دے صحابی بخاری دی روایت ہے نبی دے ایک صحابی پیچھو دوڑے دوڑے آئے کالی کالی آن کے نماز نہ مل. نماز میں نبی علیہ السلام نے کہا سمی اللہ لمن حمید. اس صحابی نو ساہ چڑھیا سی سانس پھولیا سی انہوں نے ربانا ولک الحمد حمدن وہ آواز نکل گئی حمدن کثیرن طیبن مبارک. نبی علیہ السلام نے سلام پھیرا بھی کون ہے بھئی جنہیں کلمے کہے نے. اس صحابی آندہ میں پریشان ہو گیا کیوں کہ اللہ رسول منو ڈانٹنا میں چپ رہا. میں بھئی کون سی بھئی اللہ رسول میں کہے نے
فرمایا جدو تو ایک کلمے کہے سن میں محمد نے اپنی آنکھاں نہ ویکھے ہے آسمان تو تیاں تو اتے چالیاں دے اندر میں 39 فرشتے اتر دے ویکھے نے جڑے تیرے نہ کلمیاں دا ثواب لکھن آئے سن میں بھی روٹین جی کیا میں کہ اج بھی 39 فرشتے آندے نے پر آندے وہابیاں دی مسیتے کیونکہ ساڈے تو علاوہ دعا پڑھدا ہی کو نہیں جے کوئی پڑھدا تے دسو پڑھدا کوئی دوجے دے رکوع تو سیدھے بھی نہیں ہوندے ساڈے بچیاں نو بھی یاد ساڈے نکے نکے بچیاں نو تے مولویاں نو نہیں آندی ایتھے بچیاں نو بھی یاد میں روٹین چ گل کیتی ایک مولوی کہن لگا سانو وہ فرشتے وکھا تے صحیح جڑے 39 فرشتے ہوندے کئیاں مولویاں قسم کھادی ہے نا پہ حدیث دا رد ہی کرنا جی میں فیض الباری بخاری دی شرح مولانا انور شاہ کاشمیری دی وہ میں پڑھنا پیا تو انہیں پتہ کہ لکھا انہوں نے کہا پوری زندگی میں ایک وطر والی حدیث دا رد کردا رہا مر میرے کو ایک وطر والی حدیث دا رد نہیں ہویا یہ شرف صرف اہل حدیث نو اللہ نے دیتا ہے پیغمبر دی حدیث دی حفاظت بھی کردے نے حدیث پڑھاندے بھی نے سناندے بھی نے لوکاں تک پہنچاندے بھی نے تے طالب علماں نو یاد بھی کراندے نے یہ شرف ساڈے حصے چ ہے نہیں تو سارے مدارس دا وزٹ کرو دوسرے مدارس کٹ کے 6 سال فقہ پڑھائی جاندی آخری سال حدیث دا دورہ کہندا انہاں تقریب بخاری کروانی ہوندی ہے اس واسطے ساڈے مدارس 6 سال حدیث اوتھے 6 سال فقہ اور کئی بچے جڑے ذہین ہوندے نے وہ 1 سال دا حدیث دا دورہ کرن چ وی اہل حدیث ہو جاندے ہاں سن 1995 دے اندر جامعہ عربیہ گجرانوالے دے اندر حدیث دا دورہ کراندے 10 منڈے اہل حدیث ہوئے جدو رفع الیدین دیاں حدیثاں انہیں استاد جی رد کرو بخاری چو رفع الیدین دیاں حدیثاں دا لا صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ الکتاب دا رد کرو استاد کہنے لگا آپ گستاخ ہو انہوں نے کمرے ڈاک کے انہیں ماریا وہ جدو ماریا بھی انہیں وہ سمجھ کے بھی جھوٹ ہے وہ مار دی وجہ تو وہابی ہو گئے ہوندے نے پر حدیث اگر میرا ایک دعویٰ ہے میں دعویٰ کرنے لگا دعویٰ ہے پہ اگر 6 سال حنفی اپنے مدرسے چ حدیث پڑھان زمین دی دھرتی تے حنفی رہے ہی کوئی نہ کباڑ خانہ ہی یہ کھولیا فقہ دا دفاع کر دیا میں کہا ایڈی فقہ پیاری ہے نو ممبر تے چڑھ کے بھی بیان کر ہدایہ دا کتاب الحدود جرا جمعے چ بیان کرنا تے سر لوہے دا لے کے آئی صرف کتاب الحدود ہدایہ شریف دا جنہوں الہدایہ کل قرآن کیا جاتا لیکن قرآن حدیث دی انی برکت ہے خدا دی قسم کھا کے کہنا لوگ تڑا تڑ وہابی ہو رہے ہیں قرآن دی برکت ہے حدیث دی برکت ہے آج تو 20 سال پیچھے جاؤ ہاں جتھے 5 مسیتاں سن اتنے انہوں 10 نے میاں چنو دا حساب لا لو کنیاں ہن پہلو تے اج ویکھو کنیاں نے بول دے نہیں انشاءاللہ قرآن دی برکت نہ قیامت تک لوگ وہابی ہوندے رہنے اور مسلم دی روایت ہے جب تک اس زمین دی دھرتی تے ایک موحد موجود ہے قیامت قائم نہیں ہوئے گی میں مولویاں نو کہا سی میں کہا اے سانو گالا نہ کڈیا کرو گالا نہ کڈیا کرو ساڈی وجہ تو قیامت اڑی ہے جدھر وہابی موگے ٹھا قیامت کہنے لگا جی بکھاؤ فرشتے میں کہا تیری آنکھ ویکھن والی نہیں دوجی گل لے سن میرا مسلک کی ہے میری دعوت کی ہے میں فرشتیاں نو اتر دیاں ویکھ وی لواں مینوں فرشتیاں تے نہ یقین نہیں جنہ محمد دی زبان تے یقین ہے نعرہ تکبیر خطیب ملت آئیے ذرا غور اے میرا مسلک منہج ہے کیوں میرے پیغمبر دی زبان چو کدی جھوٹ نکلے آئی نہیں سارا جہان غلط ہو سکتا ہے محمد دی زبان غلط نہیں ہو سکتی اور ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن ساڈے نبی دی زبان
ساڈے واسطے قرآن کسے ہور دا بیان چنگا لگ دئی نہیں دل نبی دے نظارے کولو رج دئی نہیں آکھے آپ خدا جبریل تجا میرے نبی نو لے آ فلک سج دئی نہیں قُلْ إِن كُنْتُمْ تُحِبُّونَ اللَّهَ فَاتَّبِعُونِي کتاب النکاح سنن ابن ماجہ نبی علیہ السلام بیٹھے نے حضرت مغیرہ بن شعبہ نو آقا فرماتے ہیں مغیرہ شادی ہو گئی ہے اللہ رسول نہیں او انصاریاں دا ایک گھر ہے ادھر رشتے دی گل ہو رہی ہے ہن ساڈے ورگا کو ہوندا ہن تے ماشاءاللہ پتہ لگ جی نا منڈے نو تے نمبر پہلو ہی آ جاندا گھنٹہ پہ کے شروع ہو جاندے تے 2 مہینے تو بعد دوویں جی لترو لتری ہوئے ہوندے نے کیونکہ گھنٹہ پیکج پہلو چ لگا ہوندا آقا فرماندے نے مغیرہ جس دن تیری شادی ہونی ہے وہ بی بی ویکھی آ اللہ رسول نہیں فرمایا ایک نظر ویکھ لے محبت اور ود جائے گی اللہ رسول ہون تے رات ہون فرمایا ہون نہیں جانا سویرے جائے گی فجر پڑھی نبی دے صحابی نے جا کے دروازہ کھڑکایا اندر انصاری صحابی بولدا آندہ کون ہے بھائی مغیرہ فرمایا تو کدھر آیا مغیرہ آندے نے اندر بٹھائیں گا تے دساں گا کدھر آیا آندے نے چھوٹا جا ویڑا ایک چارپائی تے میری سس بیٹھی ہے دوسری چارپائی تے میں بہ جانا پردہ کر کے میری سس بیٹھی ہے دوسری چارپائی تے میں بہ جانا میرے سسر نے نہیں پوچھیا ناشتہ کیڑا چلے گا گرم کے ٹھنڈا نہیں ہاں مغیرہ لہر کی آئے مغیرہ آمدے نے جس لڑکی نہ میرا نکاح ہونا ہے میں تھوڑی لڑکی ویکھن واسطے آیا تے انصاری صحابی کی آندا ہے اوے مغیرہ تیری کیویں جرت پئی ہے ساڈے گھر آون دی اسی انصاری لوگ آ پردے دے معاملے چ بڑے سخت ہاں ساڈیاں خاندانی روشاں بڑیاں سخت نے تیری کیویں جرت پئی ہے تو کیویں آیا ہے مغیرہ آندے نے بھائی غصے چ نہ میری پوری گل سن لے میں آپ نہیں آیا منو مدینے والے مصطفیٰ نے بھیجے جدو اینی گل کہی نا تو صحابی جڑا غصے چ بولدا ہی اچھی اچھی وہ چپ ہو گیا زبان خاموش ہو گئی ایک رنگ جا رہا ہے ایک آ رہا ہے صحابی بھی چپ صحابیہ بھی چپ تے جیڑی لڑکی نہ نکاح کرنا ہے مغیرہ نے اندروں نکل دی ہے اپنی ماں دی چارپائی تے بہ جاندی ہے چہرہ نے دیوار ول کر لیا کمر مغیرہ ول کر لئیے پردے چو بول کے آن دیئے مغیرہ میں تینو اللہ دا واسطہ دینی ہوں اٹھ کے چلا جا یہ تینو اللہ دے رسول نے نہیں پیجے اسی خاندانی لوگ ہیں ساڑیاں خاندانی روشاں بڑیاں سخت نے پردے دے معاملے جیسی بڑے سخت ہیں فرمایا نہیں میں آپ نہیں آیا اللہ دے رسول نے پیجے ہے یہ جدو اللہ دے رسول دا نام ہوں ہے لڑکی چار پائی تو اٹھ پہن دیئے آن دیئے مغیرہ میری ماں نراز ہوں دیئے ہو جائے میرا باپ نراز ہوں ہو جائے میرے خاندان دیاں روشاں ٹوٹ دیاں نے ٹوٹ جان میں نبی دی حدیث تو اپنی عزت تے غیرت نو قربان کر دینی اپنے چہرے تو پردہ پرا کر دیتا ہے فرمایا مغیرہ میرا چہرہ ویکھ لے تے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نو جا کے پیغام دے دیں این یقولو سمعنا واتانا فاتبعونی یحببکم اللہ میرے پیغمبر دا ایک صحابی ہے دنا خریم الاسدی ہے یہ دے وال ایتھے کندیاں تے پیندے نے تہمتے دا گٹیاں تو تھلے رہندا ہے تے جنوں ترناٹ چودھری آندے او چنگا پھنے خان چودھری ہے میرے پیغمبر دا صحابی آقا فرماندے نے اوے حضرت خریم بڑا چنگا بندہ ہے اگر دو کم کر لیتے دے نالو چنگا بندہ کوئی نہیں ایک وال کنا دیاں لوہاں دے برابر کر لے تہمت گٹیاں تو تاں کر لے تے خریم نو جا کے نبی دے صحابی نے دسیا بھی تیرے بارے چ اللہ دے رسول نے فرمایا خریم نے نہیں کیا میں ٹھہر جا میں پوچھنا جا کے واقعی فرمایا نہیں کول چھری پئی ہے اس طرح کر کے پچھوں پھیر دے کنا دیاں لوہاں دے برابر وال نے تہمت گٹیاں تو تاں کر کے مسجد نبوی دے مین گیٹ چ کھلو کے آندا اللہ دے رسول ہن میں چنگا لگنا وا آقا فرماؤندے نے تو پہلو بھی چنگا سا تو ہن بھی چنگا کیوں فتبعونی یحببکم اللہ رات ننگ جے واقعات نہ مکن نبی دے صحابی نے نا سونے دی انگوٹھی پائی کئی بندے بڑے شوق نہ پاندے میرے سہرے پائی ہے ایویں ہی ہے نا نبی پاک نے فرمایا جنہیں سونے اگ دا جہنم دی اگ دا انگیارا اپنی انگل تے رکھنا ہے نا وہ سونے دی انگوٹھی پا لے
نبی دے صحابی نے پائی بڑی موٹی بڑی وزنی لا کے سٹ چھڑی آپ جدو سٹی ہے نا 3 دن مسجد نبوی چ پئی رہی کسی صحابی نے ویکھیا بھی نہیں سانو تو ہر جلسے تو بعد کہنا پہنتا ہے بھی جتیاں اپنیاں پا کے جائے سویرے پتہ لگتا ہے رات جلسہ کرملی چ ہی بڑا چنگا رہا ہے پرانی کھڑی نوی پا بولتے نہیں صحابی نو کیا انگوٹھی چک لے یار بڑی قیمتی بڑی وزنی ہے صحابی آندا تسی چکن دی گل کر دے ہو میں دے ال ویکھنا بھی نہیں جنوں اللہ دے رسول نے لا کے سٹ چھڑے انگوٹھی اتنی قیمتی نہیں میرے محمد دا حکم اس تو بھی قیمتی ہے کیوں ایقولو سمینا واتانا وہ میرے بھائی اے ہی مسلک اے ہی منہج اے ہی ساڈی دعوت اے ہی پیغام ہے اج دا پیغام 107 کرملی دے باسیو تھوڑے نام ہے وہ کیے فتبعونی اللہ کہندے نے میرا قرب چاہنا ہے میرے قرب دا ذریعہ ہی کوئی ہے اگر تو چاہنا ہے قیامت دے دن نبی دے ہاتھ چو حوض کوثر دا جام مل جائے تے جنت دے بویاں تے فرشتیاں دا سلام مل جائے اگر تو چاہنا ہے دنیا تے آخرت دی کامیابی مل جائے تے جنت دی چابی مل جائے وہ دی کوئی شرط ہے فتبعونی یحببکم اللہ جتھے نبی نے بٹھایا بہ جاؤ جتھوں نبی نے اٹھایا اٹھ جاؤ جتھے پیغمبر نے جھکایا جھک جاؤ جو نبی نے دیتا ہے انہوں مضبوطی نہ پکڑ لو جدوں نبی دے آنکھیں لگ کے میرے دروازے تے آ جائے گا اللہ دے میں تینوں اپنا محبوب بنا لواں گا تے دوجی گل ہے وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ غفر غین فارا غفر اس گڑے تے ٹوئے نو کیا جاندا ہے جدے اندر گندگی سٹ کے اوتے مٹی پا دیتی جاندی ہے اللہ دے میرے پیغمبر دا کہنا من کے نبی دے آنکھیں لگ کے نبی دی حدیث نو اپنے سینے نہ لا کے میرے دروازے تے آئے گا میں تیری زندگی دے گناہاں دی غلاظت نو ٹوئے چ سٹ کے اوتے رحمت دی مٹی پا دیاں گا آخری بات سن لو دعا کر ٹائم اتے ہو گیا کافی نبی دیکھ صحابی سن اللہ اکبر کالا شاہ انہاں دا رنگ سی حضرت جلیبیب رضی اللہ تعالی موٹا جا نک تے مدرا جا قد انہاں کو مدینے چ رشتہ نہیں دیتا نبی علیہ السلام کو نا ایک صحابی آیا بیو بھائی دعا لگیا کر میرا تھک گئے ہو آیا اللہ رسول میں اپنی بیٹی تھوڑے واسطے ہبہ کرنا نبی علیہ السلام نے فرمایا منو ضرورت نہیں آیا جلیبیب نو دے دے ہن جلیبیب دا رنگ کالا شاہ مدرا جا قد وہ ہن پتہ کی گواندا ہے وَأُشَاوِرُ مَعَ أُمِّهَا میں اپنی بیٹی دی ماں نال مشورہ کر لاں اللہ رسول فرمایا جا کر لے کر گیا بیوی نو دسیا کہ اے گل ہے اسی تے اللہ دے رسول واسطے رشتہ لے گیا انہوں نے اگوں کہا بھی یہ جلیبیب نہ کر لو وہ صحابیہ سی وہ کہنے لگی کوئی گل کرنے والی کر کتھے جلیبیب کتھے اسی منڈیاں دا وکدا مال غلام ہے ائی خاندانی لوگ آ ایڈی سونی ساڈی دھی ہے اودے نال چلدی پھردی چنگی لگے گی سانو یہ رشتہ قبول نہیں ایسا نہیں کرنا یہ ہن گل باہر خامد بیوی دی ہو رہی ہے وہ لڑکی جی دے رشتے دی گل اندروں باہر نکلی تے مانو آن کے دی امی کی آنی ہے بھائی پترو رشتہ تیرا نبی پاک واسطے بھیجیا سی انہاں کہا جلیبیب نہ کر لو سانو یہ رشتہ قبول نہیں تے بیٹی کی آندی ہے اتردون امر رسول اللہ ماں اللہ دے حکم نو ٹھکرا رہی ہے تے قرآن نہیں پڑھیا وما کان للمؤمن ولا مؤمنۃ اذا قضى الله ورسوله امرا ان يكون لهم الخيرة من امرهم ومن يعص الله ورسوله فقد ضل ضلالا مبينا
ماں قرآن نہیں پڑھیا فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ أَلِيمٌ ماں قرآن نہیں پڑھیا وَمَن يُشَاقِقِ الرَّسُولَ مِن بَعْدِ مَا تَبَيَّنَ لَهُ الْهُدَىٰ وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ نُوَلِّهِ مَا تَوَلَّىٰ وَنُصْلِهِ جَهَنَّمَ وَسَاءَتْ مَصِيرًا۔ آئیے ذرا غور کیجئے، جدو انی گل گئی ماں اللہ دے رسول دے حکم نو ٹھکرا رہی ہے، جدو اس بیٹی نے انی گل گئی ہے تے بیٹی کی آندھی ہے ماں اے گل نہ کر، ادھروں نا گھر دے اندر اے گل ہو رہی ہے، ادھروں جلیبی بیبی نو کیا بھی تو ہی پتہ کرنا، اجے مشورہ نہیں ہونا کیتا، انہیں آن دروازہ کھڑکایا، صحابی اندروں کون ہے بھائی؟ جلیبی بیبی۔ اس صحابی نے دروازہ نہیں کھولیا، اندروں ہی واپس ہو گیا۔ بیوی آندھی باہر کون جے؟ سونے نے بھیجیا ایک بندہ کالے جے رنگ دا، رشتہ ساڈے کولوں بیٹی دا منگدا تے آٹا نہیں اے دے گھری ایک وی ڈنگ دا، کچھ صلاح دے میرے تائیں۔ آخ دی عورت سانو عذر نہ کائیے جے بھیجیا اینو سچے نبی الہی ہے، پر رنگ دا کالا اینی بات سنائی ہے، اور کوئی عذر سانو نہیں۔ مرید بھی بول پیا، مریدنی بھی بول پی، جدا رشتہ کرنا ہو گیا دی ماں اس کالے وال نہ ویخ دے بھیجن والے وال ویخ۔ کسے دی بیٹی دے رشتے دا انتخاب کسے دا باپ کردہ ہے، کسے دی ماں کر دیئے، کسے دا چاچا کردہ ہے، خالہ کر دیئے، نانی کر دیئے۔ نی ماں تو خوش ہو جا، تیری بیٹی دے رشتے دا انتخاب کیتا ہے تے پوری کائنات دے سردار محمد نے کیتا ہے صلی اللہ علیہ وسلم۔ بس کر اماں تو ہن جان دے، کالے تے گورے نیوں کم ایمان دے، اسی حکم دے بدے خادم نبی سلطان دے، کچھ نہ آکھیے دے تائیں۔ رشتہ ہو گیا، شادی ہو گئی، ایک دو دن ہی ہویا ہے، ادھروں نہ احد دا اعلان ہو گیا، آج وہ بھی غزوہ احد، ہن ایک پاسے بیوی دوجے پاسے رسول اللہ، بول دے نہیں ہوں ساڈے ورگا کوئی ہوتا اگوں جنگا نہیں ہونی، اگوں ٹر جائیں، بولتے نہیں، تلوار میان چو کڈی ہے، ایک پاسے بیوی دوجے پاسے رسول، پتہ ہے کی صحابی آندا ہے؟ آندا ہے میں تنوار دیواں میں منوار دیواں، مدینے دے چن تو میں چنوار دیواں، میں تنوار دیواں میں منوار دیواں، مدینے دے چن تو میں چنوار دیواں، میں چن نو وی کر کے دو کھنوار دیواں، میں ایسے پھل تو چمنوار دیواں، میں ایسے نبی تو وطنوار دیواں، میں اولاد پہل پائی وار دیواں، سڑے بیویاں باپ مائی وار دیواں، میں سردار جگ تو میں جگوار دیواں، میں او دی جتی اتوں پگوار دیواں۔ ادھروں تلوار پھڑی میدان احد 7 کافر جہنم رسید کی تھے، خود بھی شہید ہو گیا، پیغمبر نو ادھر پیار بڑھائی، اور جلیبی کتھے جے بھائی؟ حاضری لائی نا جلیبی، ایک صحابی اندر اللہ رسولہ اتھو دا لاشا پیا دوالے نا 7 کافران دے لاشے، نبی علیہ السلام نے نہیں کیا اٹھا کے لیا، پیغمبر خود چل کے گئے، آقا نے دی میت نو اپنے بازوہ تے چکیا تے میرے نبی دی آنکھاں چو آنسو اے دے چہرے تے ڈگ رہے نے، سینے تے ڈگ رہے نے، تے نالے آقا فرماندے نے او جلیبی ہاذا منی وانا منہو، تو میرے وچوں ہے میں محمد تیرے وچوں، میرے نبی نے 3 دفعہ کیا تو میرے وچوں ہے میں تیرے وچوں ہاں۔ قبر کڈی جاندی آقا دی قبر چ خود اتر دینے، دوویں گوڈے موندے مار کے دی قبر لاش نو جدوں میت نو لاہ چ رکھیا ہے تے میرے صدیق آندے نے رنگ دا تے کالا سہ سارے چوں ہی نمبر لے گئے،
ਇਹਦੀ ਕਬਰ ਬਣਦੀ ਹੈ। ਮੇਰੇ ਆਕਾ ਮਦੀਨੇ ਚਾਹੁੰਦੇ ਨੇ, ਸਿੱਧੇ ਦੇ ਘਰ ਜਾਂਦੇ ਨੇ, ਇਹਦੀ ਬੀਵੀ ਨੂੰ ਇਹਦੀ ਸ਼ਹਾਦਤ ਦੀ ਖਬਰ ਦਿੱਤੀ ਹੈ ਤੇ ਨਾਲੇ ਮੇਰੇ ਨਬੀ ਨੇ ਦੇ ਸਿਰ 'ਚ ਖਲੋ ਕੇ ਹੱਥ ਚੁੱਕ ਲਏ, ਅੱਲਾਹੁम्मा सुब्ब अलैहिल खैर सुब्बल वला तजल ऐशा किदन किदा। अरशा वालिया जुलई बीब दे रिज़्क़ दे अंदर बरकत अता कर दे। ते मदीने दियां सारी औरतां कहदियां ने जदों मदीने 'च कैद पै जांदा सी पूरा मदीना, जुलई बीब दे घरों जा के जौआं दा आटा लैके ते रोटी पकांदा सी। क्यों? इत्थों रिज़्क़ क्यों नहीं मुक्या? आई यकूलू समेना, जो लड़ लगियां सो तर गईयां। अल्लाह थानू भी नबी दे लड़ लाए, जो लड़ लगियां सो तर गईयां ते पार सलामत गईयां। इस नगर जिस चाती पाई ओ गुनाहगार न रहिया, जिसने रू गर्दानी की थी ते कम कीते मन मानी, ओ कदे न पार सलामत गईया ते गर्क होइया विच पानी। आओ लोको टिकट खरीदो, खड़ा जहाज मुहम्मदी, फिर न कहना खबर न होई, सुनो आवाज मुहम्मदी। सीधा रस्ता सड़क मुहम्मदी, मैं की गल सुनावा। आ जाओ रल जाओ कुरान हदीसों ते रहमत ठंडियां छावां। जेड़ा छड़ तरीक नबी दा नवां तरीक नकाले, ओ नहीं साडी उम्मत विचों क्या मदीने वाले। साडी दावत की है हनफी शाफी माल की हमली, ओए सारे छोड़ अकीदे, आजा सड़क मदीने वाली, आ दरबार नबी दे। फत्तबिऊनी युहब्बिबकुमुल्लाह व यगफिर लकुम ज़ुनूबकुम वल्लाहु गफूरुर रहीम। अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन वलाक मुत्तकीन वस्सलातु वस्सलामु अला इबादिल मुरसलीन। नहीं पीनी चाहिए। कोई इमाम सिगरेट पींदा है तो उसके मुँह चो बो ही आनी है। नबी पाक ने फरमाया प्याज खा के मसीते ना हो, बोलते नहीं क्यों? मुँह जो बो आती है तो सिगरेट पिया खुशबू आती है। नाले हदीस भी सुन लो, जो बंदा नमाज पढ़ता ना, एक फरिश्ता नमाजी के मूँह के उत्ते अपना मूँह रख देता है, वो तस्बीहां पढ़ी जाता है, वो फरिश्ता जज़ब करी जाता है। क़यामत नूं जदों अल्लाह के दरबार च बंदा आएगा ना, बंदे दियां तस्बीहां वो फरिश्ता वो सामने खलो के सुनाएगा। तो लेकिन जिहदे मूँह जो बो आए फरिश्ता वो नेड़े भी नहीं जे आउंदा, बोलते नहीं। हुण ये हिसाब ला लो, नमाज ज़ाया हो जाती है। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा बारिक अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा बारकता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। रब्बिरहमहुमा कमा रब्बयानी सगीरा। रब्बना इग़फिर ली व लिवालिदैया व लिलमुमिनीना यौम यक़ूमुल हिसाब। अरशां वालिया साडे गुनाहां नूं मुआफ़ फरमा, अल्लाह साडे गुनाहां नूं दरगुजर फरमा। अल्लाह असीं तेरी रहमत दे तलबगार हाँ, साडे तो वध के गुनाहगार कोई नहीं, तेरे तो वध के बख्शनहार कोई नहीं। मेरे अल्लाह अपनी रहमत वालों वेख, साडे गुनाहां वालों ना वेख। अल्लाह जिन्हें साडे अजीज़ो अकारब भैन भाई दुनिया तो चले गए, अल्लाह उन्हां दियां कब्रां नूं जन्नत दियां क्यारियां बना। मेरे अल्लाह जितने मुसलमान बे औलाद ने नूरीना औलाद नसीब फरमा। जिस मेरी बहन दी गोद औलाद दे मेवे तो खाली है, अल्लाह तू बगैर माँ बाप तो आदम नूं पैदा कर सकना है, बगैर बाप तो ईसा नूं पैदा करन ते कादर है। अल्लाह ज़करिया नूं 120 साल दी उम्र च यहिया दे सकना है,
اللہ انہاں بے اولاداں نو نیک اولاداں بھی دے سکنا اللہ جنہ جنہ دے والدین دنیا تو چلے گئے اللہ انہاں دیاں قبراں نو جنت دیاں کیاریاں بنا اللہ میرے امی ابو چاچو جتھے آرام کر رہے ہیں اللہ انہاں دیاں قبراں نو جنت دیاں کیاریاں بنا میرے اللہ میری ماں دی قبر نو جنت دی کیاری بنا اللہ میرے ابو چاچو دی قبر تے کروڑا رحمتہ نازل فرما اللہ میری اہلیہ بڑی نیک سی اللہ وہ دی قبر تے بھی کروڑا رحمتہ نازل فرما اللہم ادخلها الجنت الفردوس وعزها من عذاب القبر ومن عذاب النار اللہ میرے بھائی عبدالحفیظ ثاقب دی قبر نو اپنے نور نہ منور فرما اللہ اس مسجد دے جتنے نمازی دنیا تو چلے گئے اللہ سب دی بخشش فرما میرے اللہ قبر دے سب تے ٹھوئے بڑے ذریلے نے اللہ قبر دیاں سختیاں بڑیاں سخت نے اللہ سانو قبر تے میدان محشر چ ذلیل نہ کری اللہ رسوا نہ کری اللہ سانو میدان محشر دیاں ذلتاں کو محفوظ کر لی اللہ سانو میدان محشر دیاں ذلتاں کو محفوظ کر اللہ قبر دے عذابہ کو محفوظ کر میرے اللہ اے تیرے بندے بندیاں رات دے 2:15 ہو گئے تیرا قرآن سن دیا سنا دیا اللہ انہاں دیاں کلی مراداں پوریاں فرما اللہ کلی پریشانیاں نو آسانیاں چ بدل دے میرے اللہ ساڑھے تو ود کے گناہگار کوئی نہیں تیرے تو ود کے بخشنہار کوئی نہیں اللہ یہ دن رات دے سفر یہ تبلیغ اللہ اپنی بارگاہ قبول کر لے میرے اللہ یہ دین دا کم کرنا اللہ قبول کر لے اللہ جنہیں میرے دوست بزرگ بچے ماما بہنا بیٹیاں آئیاں اللہ انہوں نے دنیا آخرت دیا نعمتاں نہ مالا مال کر دے اللہ میرے بھائی عبدالوحید صاحب انہوں نے سارے جتنے بھی انتظامیہ دے احباب نے اللہ سب دا اے پروگرام کروانا اللہ اپنی بارگاہ قبول فرما میرے اللہ ساڈا سنانا انہاں دا سننا قبول فرما اللہ میرے بھائی مرزا دی والدہ نو صحت عطا فرما اللہ دے بچیاں نو دین دے عالم بنا اللہ میرا بیٹا عتیق الرحمن دی جوانی علم و عمل چ برکات نازل فرما اللہ حضرت عمر نے کہا سی اللہ میں عبداللہ بن عمر دا غم نہیں سہن جوگا اللہ دی ازمائش نہ پائی اللہ میرے بیٹے عتیق الرحمن تے رحم فرما اللہ میرے بیٹیاں دتیاں نہیں اللہ نیک بیٹے عطا فرما اللہ حسیب الرحمن دی جوانی چ برکت عطا فرما اللہ وہ بھی دین پڑھ رہا ہے انہوں بھی دین دا مبلغ بنا میرے اللہ میرا نکا جہا بچہ حویرہ سے اللہ وہ بیمار ہے اللہ میرے بیٹے نو اللہ شفا عطا فرما اللہ تیرے خزانے چ کوئی کمی نہیں اللہ اولاداں دے دکھ اسی سہن جوگے نہیں اللہ میرے بیٹے معصوم بیٹے نو اللہ صحت عطا فرما اللہ میرے بیٹے تے رحم فرما اللہ جنہ جنہ دے بیٹے بیمار نے شفاواں عطا فرما اللہ جنہ دیا اولاداں بیمار نے شفاواں عطا فرما جنہ دے ماں باپ بیمار نے شفاواں عطا فرما میرے اللہ سانو ازمائش ساڈیاں ازمائشاں نہ کری اللہ سی امتحان ازمائشاں دے قابل نہیں اللہ سانو ازمائشاں امتحانات تو اللہ محفوظ رکھ اللہ ساڈیاں پریشانیاں نو آسانیاں چ بدل دے میرے اللہ ساڈیاں پریشانیاں نو آسانیاں چ بدل دے اللہ ساڈیاں کلی پریشانیاں نو آسانیاں چ بدل دے میرے اللہ جتنے مسلمان جنہ دے والدین دنیا تو چلے گئے سب دی بخشش فرما اللہ جنہ دے والدین حیات نے صحت والی لمبی زندگی عطا فرما اللہ اس ملک دے اندر امن پیدا فرما اللہ قیامت دے دن نبی دے جنڈے لوائے محمد تھلے جگہ نصیب فرما اللہ پیغمبر دی شفاعت نصیب فرما میرے اللہ تیرا گھر بنا رہا مرکز بنا رہا قرآن و حدیث دا محور بنا رہا میرے اللہ انہوں اپنی بارگاہ قبول کر لے میرے اللہ اس مرکز واسطے غیب دے خزانے چو مدد فرما میرے اللہ جتنے دوست احباب آئے سب دیاں کریلو دینی دنیاوی کاروباری پریشانیاں دور فرما اللہ میریاں ماما بہنا بیٹیاں آئیاں اللہ انہاں دے گھراں چ امن پیدا فرما میرے اللہ انہاں دے گھراں چ امن پیدا فرما میرے اللہ جتنے علماء دنیا تو چلے گئے اللہ انہاں دیاں قبراں نو اپنے نور نہ منور فرما اللہ ساڈی جماعت دے عظیم عالم دین
شیخ الاسلام حضرت مولانا عبد الرشید اظہر صاحب اللہ انہوں دی قبر نو جنت دی کیاری بنا اللہ شہداء اسلام دیاں قبرہ تے کروڑا رحمتہ نازل فرما میرے اللہ جتنے فقیر نے تونگر بنا جننے بے روزگار نے روزگاری عطا فرما اللہ اس ملک پاکستان چ امن پیدا فرما اللہ اس ملک دے دشمنوں نو نست و نابود فرما اللہ اس ملک دے دشمنوں نو نست و نابود فرما ربنا تقبل منا انک انت السمیع العلیم ربی اجعلنی مقیم الصلاۃ ومن ذریتی ربنا وتقبل دعا ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب اللہم احسن عاقبتنا فی الامور کلها واجرنا من خزی الدنیا وعذاب الآخرہ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم سبحان ربک رب العزت عما یصفون والسلام علی المرسلین